الحمد لله
اللهم نور قلوبنا بولاية آل محمد. السلام خطیب دا تخیل نہیں بلکہ اللہ دے نبی دی پاک زبان چوں جڑے الفاظ علی دی عزت واسطے نکلے او ہدیا کرے گا. پاک تو عربی کوئی نہیں آندی، اے بھی یقین ہے تہاڈے سینے چ ولایت علی موجود ہے. خوشبو ولایت دے ذریعے علی دی فضیلت دا عربی زبان دے وچ سمجھ آ بجنا، میں دعا دا مستحق بن ویسا. جنت نو سکر آدن جہنم نو قاسم آدن تقسیم کرن والے،
یعنی جو میں عرض کریں دا پیان جو علی ایڈی عظمت دا مالک ہے دشمن نو جہنم بھی آپ ٹرے سی دوست نو جنت دا راہ بھی آپ لے ہے کچھ فضائل ہے جڑا میں پڑھ رہا ہے توجہ نہ سوچو اے میں پڑھ لگا قصیدہ ایک ہے شاعر دی شاعری نہیں ایک ہے ذاکر دا لکھویا نہیں اے ارادہ اللہ دا ہے زبان مصطفیٰ دی ہے قصیدہ علی دے میدان خیبر دے 39 دیاں بعد فوج دی تھکاوٹ اللہ بھی ڈٹھی اللہ دے رسول بھی ڈٹھی پیام بھیجا اس میرا حبیب خیبر انہاں دے کولو فتح نہیں ہوندا اس علی نو ٹور جڑا میں تیرا مشکل کشا بنایا جن پاک لفظاں نال اللہ دے نبی علی نو خیبر اچ ٹورے او پاک لفظ سنویں دا دعا طلب کارا یہ کیوں نہ تھا جڑا قصیدہ اللہ دے نبی خیبر اچ پڑھیا میں تہاڈے شان سنینا کے قبول فرمائے بانیان در اس کی برکت فرمائے مالک بین آج جنہیں ٹور آئے ہو ہر کہن دی دل لچ دعا ہے وہ کریم لفظنا مطال نہیں خالق سب دیاں دلی دعائی قبول فرمائے سارے پیسی نمال اللہ محسن عباس بہت ساتھ بیمار دعا ہوں گے مالک جو مریضان ہیں سب شفایابی عطا فرمائے مولانا محسن عباس نو مالک صحت عطا فرمائے کریم اللہ شیعت نو تحفظ عطا فرمائے ہر مومن دے جان اور ایمان دی حفاظت فرمائے امام ولی اثر حجت خدا علیہ السلام دے ظہور تعظیم فرمائے قبولیت دعا واسطے صلوات گونج زیادہ اج سے گونج زیادہ ہے سکو تکلیف ہوتی پی ہے یہ آواز پھیل دی ہے نا صحیح تکلیف ہوتی ہے بسم اللہ کرو جی ہاں بسم اللہ کرو توجہ میرے پاس ہو گئی نعرہ تکبیر اللہ اکبر تعریف ہے اس خدا واسطے جیڑا لائق تعریف ہے مگر محتاج تعریف نہیں
لائق عبادت ہے مگر محتاج عبادت نہیں. ساری کائنات ان دی مخالف ہو ونجے ان دی عزت اس کمی نہیں آتی. ساری دنیا اوپو سجدہ ریز ہو ونجے ان دے مقام اچ اضافہ نہیں ہوگا. موجود ہے مگر نظر نہیں آتا. دیدا بھی ہے سندا بھی ہے سمجھیندا بھی ہے. اوکو کہیں ترجمان دی ضرورت نہیں. ہر زبان جاند ہے. اردو والے دی اردو جاند ہے. سریکی والے دی سریکی جاند ہے. پنجابی والے دی پنجابی جاند ہے. جڑے بول سکتے انہاں دے الفاظ جاند ہے. جڑے نہیں بول سکتے انہاں دا ارادہ جاند ہے. لا شریک ہے. قادر مطلق ہے. اس دی ذات وچ بھی کوئی شریک نہیں. اون دی صفات وچ بھی کوئی شریک نہیں. اون دے افعال وچ بھی کوئی شریک نہیں. اون دی عبادات وچ بھی کوئی شریک نہیں. ہر جرم قابل معافی قرار دیتا لیکن شرک نو نا قابل معافی قرار دیتا. فرمیدا بیٹھے میں رب ہاں دوجہ رب کوئی نہیں. میں خالق ہاں دوجہ خالق کوئی نہیں. میں رازق ہاں دوجہ رازق کوئی نہیں. میں معبود ہاں دوجہ معبود کوئی نہیں. جاگ دیتا بیٹھے ہو. میں اللہ ہاں دوجہ اللہ کوئی نہیں. میں معبود ہاں دوجہ معبود کوئی نہیں. میں رب ہاں دوجہ رب کوئی نہیں. توجہ ہے. میری ذات وچ بھی کوئی شریک نہیں. میں دی صفات وچ بھی کوئی شریک نہیں. فرمیندا بیٹھے اے آدم دا بچڑا تے کو کیا تھی گئے تو جو اوکھے ویلے میں کو سنے دے. کیا میں تیڈا کریم رب نہیں ہاں؟ بسم اللہ. توجہ ہے نا میرے بھائی. اے فطرت انسان دی جو اوکھے ویلے بندہ اللہ نو سنے دے. توجہ فرمائے سو. اوکھے ویلے بندہ اللہ نو سنے دے. اس طرح کیا لیا توجہ میرے پاس. اوکھے ویلے اللہ نو سڑے دے. او آدھا کھڑے تو جو اوکھے ویلے سڑے دے. کیا میں تیڈا کریم رب نہیں ہاں؟ اپنی طرف جو بلا کھا. جتنی محبت نال بندہ ہسپتال وچ بہ کے اللہ نو سڑے دے اگر اتنی محبت نال گھر بہ کے سڈیا ہسپتال بنن دی لوڑ ہی نہ پوندی. شروع کر دے تیری گنتی مک ویسی تیٹا ذہن پاگل ہو ویسی کائنات دے وچ میڈیاں نعمتاں گن نہیں سکدا. اللہ دیا نعمتاں دیا دو قسمہ این. ایک او نعمت جڑی زندگی واسطے فائدہ مند ہے. بندے اباسیاں بھی لین تے سجے کھبے دیکھن وقت مجلس بڑھن دا لطف نہیں آنا. ماشاءاللہ ماشاءاللہ. جنا اباسیاں لونی ہیں نو باہر لگے ونجو چاہ دا گھٹ بھر رو سگرٹ پی دے ترے چار سگرٹ پی آو لیکن اتھا ماحول خراب نہ کرو. توجہ فرماؤ میرے پاس. جی ہاں توجہ ہے نا جناب. کریم فرمائے دا پہ میڈیا نعمتاں دی دو قسمیں. کچھ او نعمتاں جڑیاں زندگی واسطے فائدہ مند ہیں. کچھ او نعمتاں جڑیاں ایمان واسطے فائدہ مند ہیں. جڑیاں زندگی واسطے فائدہ مند ہیں انہاں دی تعداد کوئی نہیں گن سکدا. جڑیاں ایمان واسطے فائدہ مند ہیں انہاں دی کل تعداد چوڑا ہے. انہاں دے وچ پہلا بھی محمد ہے. انہاں دے وچ آخری بھی محمد ہے. انہاں دے وچ درمیان والا بھی محمد ہے. او سارے دے سارے محمد ہے. انہاں دی ذات محمد. کردار محمد. انہاں دی صفات محمد. انہاں دا علم محمد. انہاں دی عصمت محمد. انہاں دی طہارت محمد. انہاں دا مقام محمد. انہاں دا مرتبہ محمد. ایک محمد ہٹا دیو دوجا محمد آوجے پتہ نہیں لگدا علی مرتضیٰ کیڑا ہے محمد مصطفیٰ کیڑا ہے.
محمد مصطفیٰ کیڑا ہے نہیں پتہ لگدا حسن مجتبیٰ کیڑا ہے محمد مصطفیٰ کیڑا ہے نہیں پتہ لگدا امام رضا کیڑا ہے نہیں پتہ لگدا محمد مصطفیٰ کیڑا ہے نہیں پتہ لگدا مادی برحق کیڑا ہے محمد مصطفیٰ کیڑا ہے اے سب محمد مصطفیٰ جیسے محمد مصطفیٰ انہاں دے جیسا میں جملہ دیوڑ لگا بارہ دے بارہ امام محمد مصطفیٰ جیسے محمد مصطفیٰ انہاں دے جیسا خود فرمائے اس چادر تطہیر تلے بہ کے انہم منی و انا منہم جملہ دوہراونا پوسی اے سارے محمد مصطفیٰ جیسے محمد مصطفیٰ انہاں دے جیسا ذات وچ بھی ہک جیسے صفات وچ بھی ہک جیسے علم وچ بھی ہک جیسے مرتبے اور فضائل وچ بھی ہک جیسے بارہ دے بارہ محمد جیسے لیکن کوئی چھوٹا جیا فرمان بھی نہیں ملتا جو انہ چودہ چونکہ ہک آخا ہوئے جو اسا خدا جیسے توجہ ہے میرے پاس نے کی عرض کیتا ہے پوری تاریخ نو کتب اربع نو احادیث و روایات نو مد نظر رکھ کے ذمہ داری نہ لادا چوڑا چکے نہیں آکھے ایسا خدا جیسے جس ویلے بھی نظر آئے کوئی سجدے چ نظر آئے کوئی تسبیح اچ نظر آئے بلکہ میں یار عبادت ہاں جو انہاں دا قیام دیکھ کے ملائکہ قیام سکھے انہاں دا رکوع دیکھ کے ملائکہ رکوع سکھے انہاں دا سجدہ دیکھ کے ملائکہ سجدہ سکھے اے او عالم انوار دے وچ تسبیح کرے دے آئے ملائکہ انہاں دے کولو تسبیح سکھ کے اللہ دی تسبیح کر کے آج مقام عصمت تے پہنچے محمد مصطفیٰ فرمایا اے میرے جیسے انہا فرمایا اسا نام محمد جیسے کسے نہیں آکھا اسا خدا جیسے پھر دو رہنا کسے نہیں آکھا اسا جلے او آپ نہیں آدے جو اسا خدا جیسے تیکو کے اختیار دیتے جو آکھے خدا جیسے لا الہ الا اللہ دی ترتیب ہے محمد الرسول اللہ دی ترتیب ہے علی ولی اللہ دی ترتیب ہے لا الہ الا اللہ دا مطلب کوئی معبود نہیں لا الہ الا اللہ دا کیا مطلب کوئی معبود نہیں اگر کائنات وچ کوئی لائق عبادت ہے تو اللہ ہے اگلی سطر محمد الرسول اللہ اللہ دی کائنات وچ سید الانبیاء محمد مصطفیٰ میں اونی شریعت عمل کرے نا آخری محمد دا امتی محمد اللہ دا رسول ہے اگر کیا ہے علی ولی اللہ وصی رسول اللہ وخلیفته بلا فاصل ترجمہ آندے علی ولی اللہ دا کے مطلب علی اللہ دے ولی ہیں علی اللہ جیسا نہیں علی نہ اللہ دی ذات جیسا علی نہ اللہ دی صفات جیسا اللہ دیا جتنیا صفتہ ہیں اللہ دیا اپنیا ہیں جڑیا چوڑا کو عطا کیتی ہے اسے چوڑا نو عطا کیتی ہے چوڑا دی ذات دی
سیتا نہیں میں نہ جو بڑا گھبرا بسم اللہ میں کمال دسے دا میں کمال دسے دا پیا اللہ دی عطا علیان اگا کیا ہے کیا ترجمہ بن دے ساری زندگی توجہ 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 ساری زندگی علی اپنے آپ نو محمد مصطفیٰ دا غلام سڈائے ایک روایت نہیں بن دی جو پاک محمد آخو وے علی میرا غلام ہے جس ویلے بلے دینا دینا علی میرا پیرا ہے علی میرا پیرا ہے علی نفس رسول ہے علی میرا جانشین ہے علی میرا وسیع ہے علی میرا خلیفہ ہے علی میرا نائب ہے علی حجت خدا ہے علی ہادی ہے میرے بعد نبوت ختم علی تو ولایت شروع میرے تے نبوت ختم علی تو ولایت شروع علی تو ولایت شروع علی اور ولی اللہ علی تو علی اور ولی اللہ میرے حیدری میرے تے نبوت ختم علی تو ولایت شروع آج دنیا دھرنے دے کے منوے دی پئیے جو ختم نبوت منو او لوگو اگر علی دی ولایت مننی ہو گیا آج ختم نبوت تے دھرنے نہ دے جی ہاں سمجھو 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 اگر ولایت علی مننی ہو گیا آج قادیانی نہ ہوں دے آج احمدی نہ ہوں دے آج جھوٹے نبوت دے دعوے دار نہ ہوں دے جس ویلے نبوت مصطفیٰ تے موک گئی ہے ولایت دا مطلب ہے جو نبوت ختم ولایت شروع نبوت ختم نبوت مصطفیٰ تے ختم ولایت علی تو شروع ولایت قیامت دے نال متصل ہو بنی ہے شروع علی تو ہوئی میں جونا کا آغاز انسانیت نبوت تو ہے اختتام انسانیت ولایت ہے ولایت قیامت نال متصل ہے نبوت مصطفیٰ ولایت علی نبوت مصطفیٰ ولایت حسن نبوت مصطفیٰ ولایت حسین آج نبوت مصطفیٰ ولایت امام زمان ولایت حسن دا مطلب بھی ولایت علی ولایت حسین دا مطلب بھی ولایت علی ولایت امام مہدی دا مطلب بھی ولایت علی ہن دو چیزاں دا خیال رکھ اگر یہ دو چیزاں باقی ہیں تو باقی ہے اگر یہ دو چیزاں باقی نہ ہوئیں تیرا وجود ختم ہوئے سا پہلی شے ولایت علی دوجی شے عزاداری حسین میں کیا عرض کیتے پہلی انہاں دا خیال کر تحفظ کر دفاع کر مخلص ہو جا سمجھ ولایت علی کیا ہے سمجھ عزاداری حسین کیا ہے سمجھ ولایت علی مومن دے عقیدے دے تحفظ کریں دیئے عزاداری مومن دے کردار دا تحفظ کریں دیئے ولایت علی مومن دے عقیدے دی محافظ ہے کربلا مومن دے کردار دی محافظ ہے جملہ دینا جس دا عقیدہ کمزور ہے اس نو ولایت علی سمجھ نہیں آئی جس دا کردار کمزور ہے اس نو کربلا سمجھ نہیں آئی توجہ او علی والو اج اگر عقیدہ توحید دنیا دے سامنے پیش کیتا ہے تو علی کیتا ہے یا اولاد علی کیتا ہے یا محبان علی کیتا ہے پھر واضح کرو سورہ توحید کی تشریح تفسیر
اگر نہج البلاغہ علی دے خطبے نہ ہوں دے کسے کولو سورہ اخلاص دی تفسیر نہ ہوئے آ علی دسائے او خدا کیا ہے، علی دسائے اس دی عظمت کیا ہے، علی سمجھائے مقام معبود کیا ہے، علی دسائے آداب عبادت کیا ہے۔ دشمن کہندا ہے تیرا دشمن بھی ولایت علی دا دشمن ہے، تیری نسلاں دا دشمن بھی ولایت علی دا دشمن ہے۔ دو چیزاں دشمن خراب کرن دی کوشش کرے سی، آ ولایت علی اور آزاداری حسین۔ پہلے ولایت علی دو دیکھ، جو ولایت علی ہے کیا، توجہ، ولایت علی کیا ہے؟ ولایت علی رسم دا نام ہے، ولایت علی کسی دی سیاست دا نام ہے، ولایت علی کسی دکانداری دا نام ہے۔ خیال کر ولایت علی اگر پورے دے پورے دین نو تحفظ دے بنا ہوئے اس دین دے خلاف دا نام ہے ولایت علی۔ میں پھر جملہ دینا، اگر دین دا تحفظ دیکھنا ہوئے دین دے خلاف دا نام ہے ولایت علی۔ ولایت علی ہوئے عقیدہ توحید مضبوط ہوندا ہے، توجہ، ولایت علی ہوئے عقیدہ نبوت مضبوط ہوندا ہے، ولایت علی ہوئے تے بندہ بدماش نہیں ہوندا، ولایت علی ہوئے تے بندہ شرابی نہیں ہوندا، ولایت علی ہوئے تے بندہ زانی نہیں ہوندا، ولایت علی والا چور نہیں ہوندا، ولایت علی والا ڈاکو نہیں ہوندا، ولایت علی والا بے حیا نہیں ہوندا، ولایت علی والا نماز دا چور نہیں ہوندا، ولایت علی روزہ خور نہیں ہوندا، ولایت علی زکات دا ڈاکو نہیں ہوندا، ولایت علی خمس دا غاصب نہیں ہوندا۔ ولایت علی ہوئے تے بندہ حج تے ویندے، ولایت علی عبادت دے آداب سکھائیں دیے، ولایت علی شرافت دے درس دے دیے، ولایت علی حیا دے سبق پڑھے دیے، ولایت علی قرآن دی تفسیر دا نام ہے، ولایت علی محمد دے دین دا نام ہے، ولایت علی اللہ دے پیغام دا نام ہے، ولایت علی مومن دی پہچان دا نام ہے، ولایت علی جہنم تو نجات دیوینی ہے، ولایت علی جنت دا راہ دیوینی ہے۔ ولایت علی کیا ہے؟ ولایت علی، ولایت علی، ولایت علی شرافت درس لین دیئے۔ چپ کیوں کر گئے ہو؟ ولایت علی شرافت درس لین دیئے، ولایت علی مسلح نال دوستی ودھین دیئے۔ آتن مسلح دی عظمت لساما، علی ولی کھڑے مسلح تے، پوری کائنات تے نگاہ کیتی ہے، کوئی سجدے کریں دا پہ جہنم دے خوف تو، کوئی سجدے کریں دا پہ جنت دے لالچ تو، قیامت تک تیرے واسطے علی پیغام چھوڑے، فرمائیں دا کھڑے او میرے شیعہ بے دو دیکھ، میں تے کچھ سمجھے نا جو معیار عبادت کیا ہے۔ اللہ دی طرح مخاطب ہو کے علی فرمائیں دا، اے میرا اللہ میں تیری عبادت اس واسطے نہیں کریں دا تیری جہنم دا خوف ہے، عبادت اس واسطے نہ کریں دا تیری جنت دا لالچ ہے، میں علی اس واسطے عبادت کریں دا تو لائق علی علاوہ ایک درس اور کوئی نہیں دے سکتا، علی ہے جڑا سمجھے دا پہ تو لائق عبادت۔ توجہ، اگلا جملہ سمجھ، تو لائق عبادت ہے، میں اس واسطے تیری عبادت کرے نا تو لائق عبادت ہے۔ نبی کیا فرمائے، یا علی تیری ولایت تکمیل دین ہے، نہیں سمجھو، آغاز دین ہے لا الہ الا اللہ، تکمیل دین ہے علی ولی اللہ۔ من وجد عمر کما سال نوح، کہ بندے دی اتنی زندگی ہوئے جتنی حضرت نوح دی آئی، ہزار حج پیدل کرے، ڈھائی ہزار سال زندگی ہوئے ہزار حج پیدل کرے، اوہد پہاڑ جتنا سونا اللہ دی راہ وچ ونڈ چھوڑے، قتل بین الصفا والمروہ،
صفا تے مروہ دے درمیان مارا ونجے، اتنی ڈھیر عبادت دے بدلے جنت دی خواہش رکھدا ہوئے، نبی فرمیندے لم یوالک یا علی، اگر او تیری ولایت دا دشمن ہے جنت تا دور، لم یشم رائے حتل جنہ، او جنت دی خوشبو نہیں سمجھ سکتا، کیوں؟ اس واسطے عبادت قبول ہو سی تو جنت درہ نظر آ سی. نبی فرماونا ہے چاہ دین، جڑا محب علی ہے اس دی عبادت قبول ہے، جڑا دشمن علی ہے اس دی عبادت قبول نہیں، جڑا محب علی ہے اس دی عبادت قبول، جڑا دشمن علی اس دی عبادت قبول کوئی نہیں، جڑا محب ہے کربلا تے آونا ہے، جڑا محب علی اس دی عبادت قبول، جڑا دشمن علی عبادت قبول کوئی نہیں. یا رسول اللہ بارہ ربیع الاول تہاڈی بارگاہ شکایت کرے نا، او جنہ بدبختاں دی قبول نہیں او مسجد چوں نکل دے نہیں، جنہ بختاں اللہ دی قبول ہے او ویندے نہیں. میں شکایت کرے نا، میں شکوا کرے نا، قبول نہیں. اچھا تو کیوں نہیں نماز پڑھتا؟ توجہ، جڑے نہیں پڑھتے انہاں مخاطب، کیوں نہیں پڑھتا بھلا؟ وجہ سوچی کہ نہیں، کدے وجہ سوچی؟ تیرا قصور نہیں، تیرا قصور نہیں، ساڈا قصور ہے. نماز تو نے پڑھتا، قصور ساڈے کیوں؟ اسا تن عزاداری دی فضیلت رسی ہے، تو اپنا سب کچھ ویچ کے قربان کر چھوڑا ہے. اسا تین ماتم دی عزت رسی ہے، تو ہاتھ نال ماتم کیتا ہے، تے زنجیر نال ماتم کیتا ہے، تے تپدی ہوئی دھپ تے ماتم کیتا ہے، تے دشمن دے سامنے گولیاں دی چھا تلے بم دھماکیاں چ ماتم کیتا ہے. اسا دسائے اسا تے نماز دا آکھیا ہی نہیں، بلکہ تیرے سامنے نماز دی توہین کیتی. حسین تے حسین تے نماز دی جنگ کرائیے، حسین آدھے میں افضل ہاں، نماز آدھیے میں افضل ہاں، یہ سنتے رہن دے ہو نا. اسا نماز دی گل آئیے تے کربلا اچ یزیدیاں دی نماز دا حوالہ دیتا ہے، بھئی اگر جنت اچ وجنا نماز ضروری ہویا، لشکر یزید بھی تے نماز پڑھدا ہے. او بندہ خدا، چوڑویں ضلع اچ یزید دی نماز نظر آ گئی ہے، کولو حسین دی نماز نظر نہیں پئی آ گئی. یزید دی نماز گول کیتی ہے، کول حسین دی نماز نظر نہیں پئی آندی. جڑا تیراں تے تلواراں وچ آدا کھڑے، سبحان ربی الاعلی و بحمدہ. اس پاس اس پاس کیوں معذرت نال ایک لفظ آکھن لگا، اے آزاداری کیا ہے؟ یاد کربلا، یاد کربلا، ایویں نا. کربلا کیا ہے؟ یوم عاشور. عاشور دا آغاز کیا ہے؟ بھٹی زندگی ہوگی، میرا بچہ حیاتی ہوگی. عاشور دا آغاز کیا ہے؟ آزان علی اکبر. عاشور دا آغاز کیا ہے؟ آزان علی اکبر. عاشور دا آغاز کیا ہے؟ تیرے بچیاں دی زندگی ہوئے. عاشور دا اختتام کیا ہے؟ سجدہ حسین. عاشور دا آغاز ہے آزان علی اکبر، عاشور دا اختتام ہے سجدہ حسین. جملہ آکھا چاہ، لفظ سمجھنا ہے، جذبات نال نہیں عقل نال. عاشور دا آغاز ہے آزان علی اکبر، عاشور دا اختتام ہے سجدہ حسین. او عزادار میرے حسین دا، جس ویلے بغیر نماز دے حسین دی کربلا مکمل نہیں، پھر یاد کربلا کیسے مکمل ہے؟
خدا را کربلا سمجھو، حسین کیا چاہند ہے کربلا سمجھو۔ انہیں سید جملہ آکھا ہی تھوڑی دیر پہلے دو راما، حل من ناصر ینصرنا، اس دا مطلب کیا ہے؟ اس دا مطلب ہے جو حسین نو زخمان دی تکلیف آئی سدیندہ پیا کوئی ہے میرا زندگی بچاوے، نہیں، اصل زخم حسین دے سینے تے لگ چکا ہا، او ہی علی اکبر دی ماں، دوجہ زخم آئی عباس دی جوانی، زخم سینے تے پچائی بیٹھا، کیوں کھڑا دے حال میں ناصرین ینصرنا، آڈا ساما حسین مولا سمجھیں دا کھڑی، میں ٹوریا وینا، میرے ساتھ تھوڑے بچ گئے، میرے بعد اے دین تیڑے کول امانت ہے، کوئی اے جڑا حلال حلال رکھنے چھ حرام حرام رکھنے چھ میری مدد کرے، کوئی اے جڑا واجبات دی ادائیگی چھ امر بالمعروف زیارت پڑھ دینا، شاد و انہ کا قد اقمت الصلاۃ و آتیت الزکاۃ و امرت بالمعروف و نہیت عن المنکر، کوئی ہے جڑا امر بالمعروف چھ میری مدد کرے، نہیں عن المنکر چھ میری مدد کرے۔ میں لمبا مصاحب نہیں پڑھنا، دو جملے دعا دینا پیاں، دین بچایا حسین نہیں، حسین بچایا حسین دی بہن، دو شہزادیاں دی جنگ مشہور ہو ونجے، ہا علی دی دھی اپنے پاکیزہ برکے دی قربانی نہ دے، او میں بسم اللہ کروں، اللہ تو ہم وسطہ رکھے، اللہ تو ہم بھی عباد رکھے، اتنا دا بھرا دا خون دے منا سوکھا، بھیڑ دا چادر دے منا آوکھا، بسم اللہ اللہ شاہ وسطہ رکھی، ایک بھی شاہ ذہن اچھ رکھی، اللہ تن کربلا لے جائے، پھر تو پیدل ٹرے نجف تو کربلا تک، پھر تیرے پیران چھ درد ہووے، تیرے سینے چھ تکلیف ہووے، میں جوان ہو کے ٹر رہا، میڈے پیران تے ورم آگئے، اللہ جانے علی دیا دھیا کینے ٹر دیا، ہو میں بسم اللہ کر رہا ہوں، ہو میں دارین قربان کر رہا ہوں۔ دو ہنجو شام دے بارو آگیا دیا سجا دینا ناکھ من بلار نہ لے جا، کوئی دیر نہیں کی تھی، میں تیرا وقت بچائے، سیدہ دے جالے ماں میڈیا پھپیاں دین بزار نہ لے ون، ایک امینہ دے قبول نہیں سیدہ دے لے ون نہیں چادران دے چھوڑ، اللہ اکبر اللہ اکبر، ایک امینہ دے قبول نہیں سیدہ دے او پیا دیئی جڑیا دراب دے ویلے نانے دی کمبر دے وین دیئی گنوان نئی آدراب دے انتظار کر، اندھارے چلا گوئے سی کمینہ دے قبول نئی، اگلا لفظ پڑھا، بی بی آدیئے کمینہ وقتے بھی جرات میں بزار لے ویسے، بابی علی دے لہجے چاہیے جوانو، بی بی انکار کیتا ہے انہا اوتا دیا نہ چاہے جن دن عالمِ خلگی ہوئی ہے، پہلا پہلا تا دیا نہ سجا دی کرتے مارا نے حسین نے جت رو پیا ہے، بابے دورو مویا چار سالہ دین چاہے حقل مار کیا دیا پوپی اپنا ساڑھ بار کیا دیئے حسین کہنو آئے سیدہ دے جتائی بلار نہ ونے دین نہیں بچدا، بی بی آدھی اپنی امار
آدھی ہے تو قرآن سنا میں بازار پور کر رہا اور جوانا اللہ اکبر اللہ حوصلے نال بسم اللہ میں بسم اللہ کر رہا میں بسم اللہ کر رہا میں بسم اللہ تو قرآن سنا میں بازار پور کر رہا سن سو غریب نے لیتے بولے بسم اللہ الرحمن الرحیم ام حسبت ان اصحاب الکاف والرقیم کانوا من آیاتنا عجبا جڑ چٹی داڑی والے سیدو میں معافی دیوائے حسین قرآن شروع کی جائے بی بی پہلا قدم بازار چ رکھا ہے اتنی بھیڑ آئی شام دا سوار ہوئے جڑا شام دی سواری کر کے آئے کوئی ہے کوئی بیٹے تا ہاتھ چا بسم اللہ کرا چٹی داڑی دی قسم اے نشا بابو صاحب تو لے کے دربار تائیں لفظ سمجھے لفظ سمجھے بابو صاحب تو لے کے دربار تائیں مرد ٹرے تا 5 منٹ لگ دے عورت ٹرے تا 7 منٹ لگ دے علم دی قسم اے سفر زینب نو کھٹ چلی گا چلے چڑ پونی آئی آدھی آئی سجاد نن آسرا دے او میں دور نہ سک اللہم تقبل من اللہ انہیں کہا بسم اللہ کرا